السلام علیکم دوستو۔ تے ایہہ جناب پیٹ پاسپورٹ نیں، ویکسینیشن کارڈ آ اور نال گولیاں نیں جیہڑیاں کہ اپنا جرمن شیفرڈ فیمیل دیاں نیں۔ ایہہ جیہڑی چیک کر رہے او، جیہدے کن سافٹ آ۔ تے پچھلے دن تسی اپنا ویڈیوز ویکھی ہونی اے جی، ٹھیک اے۔ سب توں پہلے تے گل کریے جناب، گجرات دے بندیاں نوں سلام۔ ایہہ ڈنگے دی گڈی اے جناب، ڈنگے بھیجنا آپاں۔ تے میرے تجربے دے مطابق اج تک جنے وی دوست آئے نیں، خاص کر کے گجرات دے ایریے دے، تے سب توں پہلی وڈی تعریف ایہناں دی ایہہ گل اے، اک تے جیدار بندے نیں، پیار محبت ونڈن والے آ، اور دوسری گل ایہہ آ کہ زبان دے بڑے پکے نیں، الحمدللہ جی۔ ہونا وی چاہیدا جی، بندیاں دی نشانی ہوندی اے۔ گل کر دین، گل نوں پوری کرنا، ایہہ خاندانی بندے دی نشانی ہوندی اے۔ اور ایہہ چیز میں خاص کر کے گجرات دے ایریے دے، ضلع گجرات دے ایریے دے بندیاں چ بہت دیکھی اے۔ تے ایہہ جی اپنے نذیر احمد بھائی ویڈیو ویکھی، فوری کال کیتی مینوں کہ ارسلان بھائی، ایہہ جوڑا میرے واسطے دیو، تے ایہہ جوڑا مینوں چاہیدا جناب عالی، تے انشاءاللہ تہانوں اگلے دن پیمنٹ مل جائے گی۔ تے بالکل جناب عالی، اوہناں دے اپنا کہن دے مطابق پیمنٹ ریسیو ہو گئی سی۔ تے اج بڑے ہی مشکل تے بڑے جدوجہد توں بعد جناب عالی گڈی والے نے، دیکھو سامان سارا باہر پیا، تے ایہہ رکھوایا جناب۔ اک دواڑیا پہلے میل تے دوسری واری فیمیل، مساں کہہ کے ڈگی خالی کروائی سیگی، تے خالی کروا کے تے بھائی صاحب رکھوائے نیں۔ اور بڑا اگریسو پیئر ہیگا ایہہ۔ اوہ پیٹ پاسپورٹ سٹے ایہناں دے، میں پھڑن لگا تے مینوں پے گیا بھائی کتا۔ اوہنے کیہا پتہ نہیں کی ہو گیا۔ نال ہی ایہدیاں گولیاں نیں کتی دے کناں دیاں کہ تاکہ ایہدے کن ٹھیک ہو جان۔ تے ایہہ ڈگی لاک کر دتی، بھلا ہووے چاچا ہوناں دا بھائی، ٹھیک اے، جنہاں نے اپنا سپیشل ڈگی خالی کروائی، نہیں تے کنڈکٹر جیہڑا سیگا جونیئر، اوہ تے من نہیں سی رہیا۔ سینئر چاچے ہوناں نے کہیا، نہیں یار، اوہ اینی دوروں لے کے آیا۔ میں اوہناں نوں گل کیتی سی دو گلر، اوہناں نے سمجھیا کہ چھوٹے آ بچے۔ تے ایہہ ڈنگے دی گڈی اے جناب، LES 9886، 2:15 وجے توں نیوجن۔ ایہہ کنڈکٹر جیہڑا جا رہیا نا، ایہہ کہندے نہیں رکھنا۔ 2:15 وجے گڈی فیصل آباد توں نکلدی اے جناب عالی، ٹھیک اے، رائٹ 26 نمبر سٹینڈ دے وچوں۔ تے 2980 ڈنگے دے وچ نذیر احمد بھائی نوں فرام ڈنگا۔ تے ڈنگے دے نال ہی ایہناں دا پنڈ اے جناب، نام بڑا مشکل جیہا میرے ذہن چ نہیں آ رہیا۔ نذیر صاحب، بہت شکریہ تہاڈی محبت دا اور تہاڈے اعتماد دا جناب کہ تسی ساڈے تے ٹرسٹ کیتا اور ساڈے کولوں جرمن شیفرڈ دا پیئر خریدیا۔ اجازت دیو اپنے ویر نوں دوستو، گڈی وی جا رہی اے، اللہ خیر کرے، دعا کردے آں خیر۔